صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. بسم الله أدركني. بسم الله. اللهم كل وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذا الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعًا وتمتعه فيها طويلا. رب صل على محمد وعلى محمد وعجل فرجا قائم آل محمد. ناد علي مظهر العجائب تاجده أون لك في النوائب. كل هم وغم سينجلي بعلي بعلي بعلي. صلوات بلند وعلى قدوال محمد. پھر بھی بلند تر صلوات محمد وآل محمد. ایک صلوات بلند آواز نال پڑھو آل محمد. ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. أعوذ بالله من الشيطان اللين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الله الحمد لله الذي لم يتخذ سواه ولا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. صلوات الصلاه والسلام على سيدنا نبينا وشفيع ذنوبنا بالقاسم محمد وآله الطيبين الطاهرين المعصومين لا سيما على سيدة النساء العالمين. سن ذات اکھا بند کر کے صلوات الصلوات والسلام على بقية الله الأعظم روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء إمام زمانة ذات الصلوات جدا پتر جوانی چڑھ پاوین مائنو کرو جدا پتر جوانی چڑھ پاوین تے حکومات پیوں پرنے بول سجن تو سنگتی رل مل کے آسرا سگن دا جدا پتر جوانی چڑھ پاوین تے حکومات پیوں پر گول سجن تا سنگتی رل مل کے آسرا سگن دا پیند شبیر تے علیا علی اکبر دی رہے تحت الحناق
جدا بچڑا زین تو لہت یہاں بچے ہاتھ تا پے شبیر تے علیا علی اکبر دی رہتا تو لہنا کولے جگہ بچڑا دین تو لہے پیا بیٹھے ہاتھ دا پیر مولا زندگی دراز فرماوے مائی تو چویں پڑھنا لے تو صرف فرمائے جگہ شبیر تے علیا علی اکبر دی رہتا دلہن کولے دے جدا بچڑا دین تو لہے پیا بیٹھے ہاتھ تا پیر مولا زندگی اندر فرماوے فضائل دا ارادہ ہا لیکن وقت دی کمی دے باعث ایک جملہ ضرور آج جو کائنات رسول دا فرمان ہے او مجلس مجلس نہیں جتھا میرے بھرا علی دا ذکر نہ ہو قرآن مجید ارشاد رب العزت اہدنا الصراط المستقیم اے اللہ میں کو صراط مستقیم تے قائم رکھ امام باقر علیہ السلام تو پوچھا کہ مولا اے صراط مستقیم کیا ہے فرمایا میرے ڈاڈے علی دی ولایت ہے علی علی جڑے بندے آتے نا سو شیطان نہیں ڈٹھا آج میں چاہتا ہوں انہیں کوئی شیطان دکھا دے نا یہ دن صراط المستقیم امام باقر علیہ السلام فرمایا صراط مستقیم میرے ڈاڈے علی دی ولایت ہے اذ قلنا للملائکۃ اسجدوا لآدم فسجدوا الا ابلیس اللہ نے فرمایا سارے فرشتے کو آؤ سجدہ کرو سارے کیتا مگر ابلیس نہ کیتا اللہ فرمائے کیوں سجدہ نہیں کیتا اواں کہیں کو مٹی تو بڑائی میں کو آگ تو بڑائی میں افضل ہوں فرمایا نکے تو مردود ہیں آخر تک تیرے میری انسان دی فرشتیاں دی لانت ہو سی مردود قرار پایا وجہ کیا ہے کہ اس نے والا جملہ قرآن مجید دے ارشاد ہے فرمایا عرض کیتا سلوات بلند والے پڑھوا لے اس نے آکھے میں کو بہر کر دیتی مردود قرار دیتی لا قود انا کالا صراط مستقیم میں صراط مستقیم تے بہ کے تیرے لوگوں کو گمراہ کرے ساں امام فرمایا صراط مستقیم میرے ڈاڈے دی علی دی ولایت علی الولی اللہ ہن جڑا دے آدے میں شیطان آج تک نہیں اٹھا ذرا غور نہ لے کہ جڑا بندہ تے کو علی الولی اللہ تو منا ودا کرندا ہوے سمجھی انسانی شکل تے شیطان بس والا زندگی دراز فرماوے بزرگ تشریف فرمائے اصا گھر دے مہمان مہمان دی قدر کرنا اچھی ہے دیکھا ہر ماں تے پیو دی حسرت ہوندی ہے
جو پوتر جوانی چڑھسی اس کو سہرے پیسوں، ہر بھیڑ دی حسرت ہوندی ہے بھیرا جوانی چڑھسی اس دا میں پلو بدیساں۔ اکبر دی مس لائے پئی بھیڑ مدینے روندی رہ گئی۔ کربلا اکبر دی مس لائے پئی سہرے دی جات تحت الحنک ولیندا رہ گئے حسین۔ یاراں دے دی اکبر دی شادی دی خوشی دے بدلے چ 9 لاکھ کانڈ نے سجاد کو اتنا سہرے پوائن کلہ نہیں چاہ سکیا۔ کیا بات، چلا دھی آدھے پردے ہو آئے۔ یاراں دے دی اکبر دی شادی دی خوشی دے بدلے چ 9 لاکھ کانڈ نے سجاد کو اتنا ہار پوائن کلہ نہیں چاہ سکیا۔ فرمایا باکر بھاجا مری کمر ترٹ گئی ہے۔ کیا بادشاہ دھی آدھے برکے سلامت رہنی۔ شام دے شہر موسل دا وسدا شخص نا عزیرس، 15 سال غریب کربلا دی نوکری کی تھی۔ 46 ہجری کو کریم کربلا فرمایا تو وطن وال ون، اللہ تیرے رزق کی اضافہ فرمے سی۔ آدھے مولا توری نگری چھوڑ کے وجن دل نیا دی، فرمایا مسلیا تے خدا ایویں میں تو وال ون تو میں امام ہو کے امر پیا دیندا۔ آدھے مولا بے شک وجنا تورا امر ہے لیکن دل دی ایک حسرت ہے۔ امام فرمایا ڈس کیڑی حسرت ہے؟ آدھے مولا حسرت یہ جنہ اکبر کو شادی اکبر کو سیرے پاوے میں کو ضرور شادی تے ضرور سدے۔ مولا فرمایا اکبر دی شادی دی خوشی دل وچ رکھی ودے؟ آدھے ہاں مولا سیرے پاون دی خوشی دل رکھی دا۔ فرمایا 24 محرم ہوسی، 61 ہجری ہوسی، اکبر دی جان ایک دن تیرے گھر وچ آسی۔ آدھے مولا میرے گھر چ؟ فرمایا ہاں تیرے گھر چی۔ گھر علی کو گھن کے وطن آیا، اللہ رزق کی اضافہ فرمایا۔ پورے 15 سال دے عرصے چ موسل شہر دے وچ کتھائیں کہیں دی شادی ہویا کوئی سڈے ہا یا نہ سڈے ہا، اس دی گھر علی چادر سر تے پا کے نکرانی کو گھن کے شادی تے لگی ونجے ہا۔ تو شادی والے کو ونجا آکھیا تساں سجیا کانی، میں آئی ہاں، میں پوتر پرناوا تسا نہ آسو میں ناراض نہ ہوسا، میں دھیاں پرناوا تسا نہ آسو میں ناراض نہ ہوسا۔ یہ ہاتھ بن کے آ دیے جدن سنو میرے گھر اکبر دی جان آ گئی ہے بات ضرور لگیا وا ہے میں علی دی دھی تو سرخ رو ہوسا۔ کیا بات، دھی آدھے برکے ہو میں علی دی دھی تو سرخ رو ہوسا۔ شادی تے کانڈ زیادی آ ونجے شادی دی عزت بنتی آ دیے ضرور لگیا وا ہے میں علی دی دھی تو سرخ رو ہوسا۔ چھٹ گیا مدینہ، آگ کربلا، آلیہ تو حسین نے اکبر کو سہرے پاتے، اکبر سہرے پا کے کلین تے لہ بیٹھا۔ علی دیا دھیاں اکبر دی جن گھن کے ٹر پیا شاہ۔ 24 محرم دا دی چڑھیا، شوہر دے قریب آ کے آدھی حسین دا وعدہ، شہر تو بہر ون جن دا استقبال کر۔ غلاماں کو گھن کے شہر دے باہروں آ کھڑے، جیلے دین ڈھلن لاگیے غلاماں دے پاس دیکھیا دے اللہ جانے خیر ہوئے جان نہیں آئی۔ آؤ وال جلوں غلام دیکھیا دن دور دے جنیا کو دیر ہوندی رہندی، ابالا نہ تھی ہو سکدے اکبر دی ماں دے پیکے جلدی نہ آئے ہوئن یا بھیڑ بھرا دا پلو بدھین دیر لا دیتی ہوئے۔ ٹورن لگن یا تبل دی آواز کرنا تے آئی، عدل مبارک ہوئی اکبر دی جانیا آ گئی ہے۔ عزیرہ دا میں ڈٹھے قیامت دا منظرہ، ایک ایک رسیے سات سات قیدن، سار سانگا تے سوارن ایک سارے جلد داڑھی دے وچ رات تے ریت ملی ہوئی ہے۔ ای کمینے دا مونڈا ہلا کے آدن کائیں بھیڑ دا گھر برباد کی دیو دو، آدھے توں کہنا پوچھ دائیں، آدھے ہی راہ نال آندے پیو حسین دے پورت اکبر دی جانے دی ٹھیہا وے۔ مائن نہ کرا مائن نہ کرا بابا، لاکھ دفعہ اکبر دی جانے دی ٹھیہا وے۔ جلے آکھے سنا اکبر دی جان ڈٹھی آوے، شمر کمینا سجاد باکر دے پاس اشارہ کر کے آدھے او نو قیدی ڈٹھے نہیں، آدھے ہا آدھے اکبر دی شادی دے کانڈ ہی ہانے۔ آدھے بھائی نال مزاق کرنا ہے عرصہ دراز دے قیدی لگ دینا، آدھے مائن جو پیا دا اکبر دی شادی دے کانڈی ہیں، اڈو سجاد ٹوریا اڈو عزیر دا متھا زنجیر آتیان لگا، باکر دا متھا چوم کے آدن باکر بچڑا متھا زنجیران تا رکھ، چاچا عزیر آندا پی اس حالت دیکھ کے مرن تو پہلے مر ویسی۔
قریب آ کھڑا دے قیدی میرا سلام ہوئی امام سر نہیں چاہیا ہاتھ ودا قیدن میرا ہی سلام ہوئی ادے قیدی ناراض نہ تھی میں تو میں کو دسا ہاں کتھوں دا وسدا ہے جو تیری آواز بڑی سنی ہوئی لگدی ہے امام دی آواز نے مدینے دا قیدی ادے اچھا گل بھول نہ ونجے میں کو دسا ہاں تسا اکبر دی شادی دے کانڈھی ہاوے جلے آ کے اکبر دی شادی دے کانڈھی ہاوے ترائے دفعہ پیو پوتر دو ڈٹھا ہے پوتر پیو دو ڈٹھا ہے چوتھی دفعہ سجاد ہاتھ ودھا کے دن جی میں مائیں پرنیندا ڈٹھے ہی میں کہیں نہ ڈٹھا ہو سی شاباد ہی آندے پڑھتے ہو میں نہ کر لاکھ دفعہ کا بابا جی میں مائیں پرنیندا ڈٹھے ہی میں کہیں نہ ڈٹھا ہو سی آدھے دسا سکنے اکبر دی جان آسی امام ادھا والوان اکبر دی جان تلے گھر آسی گھر آئے گھر دی کیڑی حالت سر تو چادر لہائی ہوئی ہے مٹی چاہ کے سارے پاتی کھڑیے تو مدینے والے پاسے منہ کر کے کھڑیا دی اکبر دی حیاتی ہوئی دیر بہو لا دیتی ہے آدھے سارے نہیں کوئی مدینے دے قیدی باہر آئے ہیں انہوں میں کوئی ترسلا دیتے کہ جان آسی جلدی جانا اٹھے زمین دو تو شور دے پاسے دیکھ کے دے امیر ہو گئے ہوں آدھے کے بن گیا آدھے مدینے دے قیدی آدھے ہاں مدینے دے قیدی آدھے ون جتنا ضمانت رکھ دینی رکھ قیدی گھینا میرے گھر چ گھر چاہیے اکبر دی شادی دا سامان کرسیاں لگے ہوئے ہیں کلینا لگے ہوئے ٹھنڈے پانی دے انتظام ہیں اے قیدی گھینا میرے گھر چ علی دی دھی اکبر دی جان گھن کے جو آسی تے پوچھ سی ضرور اے قیدی کتھو دین میں اکسا بی بی تیرے شہر دے قیدی ہن میں کھانے کھلایا ہے میں پانی بھی پلایا ہے شاباش دھیان دے برکے ہونی ترائے ہزار درہم دیتا میں نہ کروں بابا ترائے ہزار درہم دیتا قیدیاں دا قافلہ گھن کے گھر چایا اے داخل ہوئے اے مائی ڈٹھے قیدی تھکے ہو سن پیاسن پانی پیسن کلینا تے باسن اے دے میرے پیراں چوں زمین اس ویلے نکل دیے کوئی قیدی کرسیاں تے نہیں بیٹھا کلینا تے نہیں بیٹھا ساریاں بیبیاں آ کے حویلی دی چونڈے چ بہ گئیاں شابادی آندے برکے ہونی بانیاں کرسی چاہیے میں نوکراں بابا بانیاں کرسی چاہیے سنہری کرسی چاہیے بانیاں مزاج کو سمجھ کے ٹوریے تو عالیہ دی نگاہ پئیے شالا دعا کرو نکرانے دے سامنے سردار اجڑ نہ بنے کرسی سنہری چاہیے بانیاں نالن علی دی دھی دی نکاح پئیے اکبر دی ماں دے پاسے لے کے دے ہن دعا کر میں عالیہ کو موت آوے بی بی ادے ہن مرن دے دوئیں کیوں پئی منگدی آ دی او دیکھ او عزت نال پئی آ دی جڑی میری گھر تے جھاڑو دیندی ہے قریب آ کے کرسی رکھی سیداں دی غربت اے سو وڈا میرا کلے جملہ کوئی کہ نہیں جڑی سردار ہے کرسی تے بیٹھی ہے جیری سردار ہے مٹی تے بیٹھی ہے جیری نوکرانی ہے کرسی تے بیٹھی ہے قریب آ بیٹھی آ دی قیدن او اللہ راسن بے شک تو قیدن لیکن ماں علی دی دھی دی کنیز ہاں میں کو دو سوالے دے جواب دے کرسیاں لگیاں ہیں کلینا لگیاں ہیں نہ کرسیاں تے بیٹھی ہیں نہ کلینا تے بیٹھی ہیں کیوں اس ویلے آلیا دے واز دے میرا کربلا چ بغیر کفن دے سم گئے میں کو کرسیاں کلینا چنگیاں نہیں لگ دیا تے بی بی تساں دسیو سو گرمی دا موسم آ تساں پانی کیوں نہیں پیتا اس ویلے آلیا دے واز دے میرا خنجر تلے منگدا رہ گئے اس کو دیتا کہیں کہ نہیں بی بی منت لا ماں علی دی دھی دی کنیزاں علی دی دھی اکبر دی جان گھن کے پی آندی میرے گھر تو کو مٹی تے دیکھ کے میرے تے کدی ناراض نہ تھی ونجے منت لا مٹی تے نہ بائے اے کلین حاضر نے کلینا تے بائے اس ویلے علی دی آواز اندے تو امیر ہیں اساں غریب ہیں تو پترا علی میں پترا موئی تو بھراوا علی میں بھراوا موئی تو وسدی میں کہہ دین پیچھے ہٹیے بانے دے پاسے دیکھیا دی انہیں قیدیوں کو کھانا ہی کھلاؤ تو پانی پلاؤ پیچھا ٹوریے جناب فضا سامنے والا یہ ادے بی بی مومن دا گھر ہے مئی دیواز اندے ہاں ما علی دی دھی دی کنیزا فضا ہاتھ بان کیا دیے اگر آنکھیں تاں سارے کربلا مارے گئے انسا کو رومن کہیں نہیں دیتا اگر آنکھیں تاں تیرے گھر بہ کے اپنے کو ڈوڈو بین کر گنوں مل گئی اجازت ہر بی بی وین کرنا شروع کیتا کئی دی آواز آندا ہائیو میرا 18 سالاں دا جوان بچڑا کئی دی آواز آندا قاسم تری